میرے صحابہ ایک یمن دے اندر اے جڑا یمن دا علاقہ ہے اوتھے ایک نوجوان رہندا ہے جدا نام اویس ہے تے کرنی قبیلہ ہے اویس کرنی دے نام تو بڑا مشہور و معروف ہے اور عمان دا بڑا تابعدار تے خدمت گزار ہے اور او دے جسم دے اوپر بیماریاں ڈیرا پا لیا بیماری لگ چکی ہے جسم دے اوپر اللہ نے صحت دیتی ہے اے میرے صحابہ ماں دا اینا خدمت گزارے یمن اندر بے کے تڑپ رہے آئے میرے رب نے دسے آئے اللہ او دی ماں نو صحت عطا کر دے اللہ او دی ماں نو شفا ماں عطا کر دے او جاوے آ جائے مدینے دے اندر تے آ کے میرے ہاتھ بیعت کر کے میرا صحابی بن جائے لیکن ماں دی بیماری نے انہوں روک چھڑے آئے ماں دے دکھا نے روک چھڑے آئے اے میرے صحابہ اے انسان تو انہوں جتے ملے یہ دیکھلو ہاتھ چکایا جے تے دعا کروا لے آجے میرا انہوں سلام کے آجے تے اپنے واسطے کوئی دعا ایک کروا لے آجے ایسا انسان ہے جویں ہاتھ چک دائے رب اویں یہ دیاں دعاوانوں قبول فرما لیندے نے اینی عظمت والا انسان کیڑا عمل ہے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دنیا تو چلے گئے وقت آ گیا ابو بکر صدیق دی خلافت آئے 2 سال کم و پیش یا اس تو تھوڑا جیا عرصہ زیادہ گزارن تو بعد دنیا تو چلے گئے نے حضرت امیر المومنین عمر فاروق سب کہہ دے اور رضی اللہ سو دے نہیں رہے کتے توجہ ہے وے تھک دے نہیں گئے پکی گل ہے آخری بات میں اختتام دی طرف بات لے جا رہے ہیں توجہ کرنا میرے نبی نے فرمایا او دے کلو دعا کروا لے آجے عمر فاروق دی دور خلافت آ چکی ہے حضرت امیر المومنین بیت اللہ دے اندر حج دا موقع ہے اور اس حج دے موقع دے اوپر اویس کرنی بھی آگے آئے دسن والے دسیا کہ اے امیر المومنین ایسے اس طرح دا بندہ او دا نام اویس ہے قبیلہ کرنے جدو دے کلو تفشیش کیتی ہے بندہ تے اوہی نظر آ رہے ہیں اے امیر المومنین انہوں بلا کے لے کے آئیے فرمایا نا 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 چل کے جاواں گے اس بندے دے کول نبی پاک دے صحابہ اکرام چل نکلے نے قم یا اویس اے اویس کھڑا ہو جا انتا اویس نام اویس ہاں میں تے اویس ہاں فرمایا تیرا قبیلہ کرنے جی قبیلہ کرنے فرمایا کہ تیرے جسم تے کوئی بیماری لگی ہوئی اور جسم دی بیماری ساری صحیح ہو گئی ہے تیری کنڈ دے اوپر ایک درم دے برابر آج بھی نشان موجود ہے ڈر گئے خوف زدہ ہو گئے کیڑا انسان ہے جڑا میرے بارے اتنا کچھ جان رہا ہے امیر المومنین نے فرمایا اے اویس ڈرنا لا تخف نہ خوف زدہ ہو میں امیر المومنین عمر فاروق ہاں میں تیرے کلو کوئی سوال کرنا چاہنا فرمایا جی سوال کرو سوال کی کیتا ہے تیرا نام اویس ہے جی اویس ہے تیرا قبیلہ کرنے جی قبیلہ کرنے یمن اندر رہن والا جی یمن اندر رہن والا تیرے جسم دے اوپر کوئی نشان ہے جی نشان ہے فرمایا ذرا کپڑا کنڈ تو ہٹا میں او نشان ویکھنا چاہنا اس طرح کر کے جدو کپڑا ہٹایا ہے نا حضرت امیر المومنین نالے نشان ویکھی جا رہے نے نالے زارو کی تار روئی جا رہے نے زارو کی تار روئی جا رہے نے آپ نے فرمایا ایک درم لے آندہ جائے ایک درم مگوایا گیا ہے اس نشان دے اوپر اس طرح درم نو رکھے آئے کدی دائیں ویندے نے بائیں اوپر نیچے 4 چفیرے ویکھ رہے نے آپ نے کی فرمایا واہ محبوب تہاڈی زبان تو قربان جاواں ایک درم تہاڈی زبان چو حدیث نکلی آئی ایک درم دے برابر نشان ہوئے گا اللہ دی قسم عمر دیاں اکھاں اس بات دیاں شاہد تے گواہ نے اللہ دی قسم ایک درم تو نہ کم نشان پایا ہے نہ زیادہ نشان پایا ہے
ایک درہم تو نہ زیادہ نشان پایا ہے نہ کم نشان پایا ہے۔ اے اویس دس تُس پتا چلے ہے تیری ماں بیمار ہے، دس ماں دی کی حالت ہے؟ بس اویس دے اگے ماں دا ذکر آن دی دیر سے پیارے ہو جنوں ماں دی عزت قدر مقام دا پتا ہوئے، ماں دیاں یاداں ماں دا نام ہوتے جگہ جگہ تے منٹ منٹ بعد سن کے گڑ گڑا کے رو پیندا ہے۔ اویس کرنی زارو کے تار رو پے تے عرض کر دینے اے امیر المومنین کی پوچھ دے ہو ماں دی خدمت کر دیا میری ماں بھی دنیا تو چلی گئی ہے تے نبی پاک دی زیارت بھی میں نہیں کر پایا، ماں دی زیارت نے روک چھڑیا ہائی میں نو، ماں نبی پاک دی زیارت نو تو روک چھڑیا ہائی ماں دی بیماری نے۔ اللہ میری ماں نو صحت عطا کر دیندا، اج میں نبی پاک دا صحابی بن جاندا، صحابیت دا درجہ کھو بیٹھا وا۔ حضرت امیر المومنین نو جس وقت ہے پورا واقعہ سنا رہے نے، امیر المومنین دیاں نظرہ جھک گئیاں، نظرہ جھکیاں نے سنی جا رہے نے، اویس سنائی جا رہے نے۔ اے امیر المومنین ادھی رات دا وقت آیا، میں وضو کیتا ہے تے مسلح بچا لیا، مسلح بچا کے میری ماں تے آرام کر رہی ہے، مسلح بچا کے میں سجدہ کیتا، سجدے دے اندر میرے کلو گفتگو جاری ہو گئے، اللہ تیرے خزانے اندر کمیاں کوئی نہیں، اگر میری ماں نو صحت عطا کر دے تے میں مدینے ٹر جاواں، مدینے اندر نبی پاک دے چہرے دیاں زیارتاں کر لواں۔ اے ساری گفتگو ماں نے سن لئیے۔ جدوں دن چڑھے آئے ماں نے پوچھیا وے پتر اویس خیر تے ہے؟ اکھاں سجیاں لگ دیاں نے، لگدا ہے کوئی رویاں دویاں ہے؟ نہیں ماں جی ویسے ہی بس رات نو کوئی تھوڑی جی نیند نہیں آئے، جانتے ہو نا ماں دا جننے ماں دیاں آندراں نو بھی کھچ پیندی ہے، اولاد نو ذرا جنہ بھی دکھ آ جائے اولاد دی ایک ایک رمز تو واقف ہوندی ہے، ماں دیاں آندراں نے کھچ ماری ہے، ماں نے ساری بات کر چھوڑی ہے۔ پتر اویس جا چلا جا میں تیری ماں ہو کے اجازت دے رہی ہاں، جا پتر اویس چلا جا مدینے اندر نبی پاک دی زیارت کریا۔ عرض کیتی ماں جی تواڈی پرورش کرن واسطے تواڈی دعائی دا خیال رکھن واسطے میرے تو علاوہ تے کوئی نہیں، اے ماں جی میں تہانوں چھوڑ کے نہیں جا سکدا، نہیں پتر چلا جا، نہیں ماں جی میں نہیں جا سکدا، اللہ وقت لے آئے گا۔ امیر المومنین ماں بھی ٹور آیا ماں سب کو چیتے اپنا میں قبراں اندر دفن کر کے آ گیا، میرے کردہ شنگار تے میرے ویڑے دی رونق ایک میری بڈھی ماں سی وہ بھی رب کول چلی گئی ہے، او بھی میرے رب کول چلی گئی ہے۔ نبی پاک دے چہرے دی انور دی زیارت او بھی رب دیاں جنتاں دا دیدار کر رہی ہے۔ امیر المومنین کی پوچھ دے ہو، امیر المومنین نے فرمایا اگر صحابی نہیں بن سکے تو ماں دی اینی خدمت کیتی ہے، نبی پاک دا ویکھ میں تینوں سلام پیش پیا کرنا وا، نبی پاک دا سلام پیش کردا پیا وا۔ اے اویس پریشان نہ ہو ذرا ہاتھ چک میرے واسطے دعا کر دے، سننا ملتان دے بسنے والو سارے بیان دا نچوڑ اینا دو جملے اندر انج ہاتھ چکو تے رب دے کولوں دعا کرو کدے واسطے؟ عمر فاروق واسطے، او عمر فاروق جدی جیب اندر جنت دے ٹکٹ رب نے پا چھوڑے نے، لیکن دعا کروا رہے نے ایک تابی دے کولوں ہاتھ اٹھا نہیں رہے۔ فرمایا امیر المومنین تساں صحابی ہو میں تابعیاں، تہاڈا مقام زیادہ ہے میرا مقام کم ہے۔ اے امیر المومنین عمر
फारूक रजी अल्लाह तआला अन्हु जी तुसा मेरे वास्ते दुआ करो मैं तुहाडे वास्ते दुआ की करा। फरमाया ना ना मेरे पैगंबर ने फरमाया सीगा उवैस मां दी इन्नी खिदमत कीती है मां ते मां रह गई मां दे खिदमत गुजार उवैस दी दुआ नू भी अल्लाह रद्द नहीं कर दे। मां ते मां रह गई जेड़ा मां दा ताबेदार बन जाए अल्लाह ओदी दुआ नू रद्द नहीं कर दे। फरमाया ठीक है ते हाथ चुके ने बड़ी कमाल दी गल है हाथ चुके ने इस तरह हाथ चुके ने ते कम दे डर दे वजह नाल खौफ दी वजह नाल क्योंकि बड़ा इल्म वाला सामने खड़ा है। हजरत उवैस करनी रहमतुल्लाह अलैह छोटे सन इस तरह हाथ चुके इल्म अंदर छोटे सन हाथ चुके जिस वक्त हाथ उठाए ने फरमाया अमीरुल मोमिनीन बतलाओ की दुआ करा। कुर्बान अमीरुल मोमिनीन कुर्बान कुर्बान अमीरुल मोमिनीन तुहाडी अज़मत ते तुहाडी तड़प ते तुहाडी मंगन दुआ दे अंदर जेड़े जुमले इस्तेमाल करवा रहे हो फरमाया उवैस उमर वास्ते रब कोलों दुआ कर अल्लाह उमर दे गुनाह माफ कर दे उमर दा हिसाब ना ले प्यारे हो तेरियां मेरियां तड़पां अल्लाह मैनू घर दे दे पलाट दे दे। ये ते दुआ ऐसी है जिस दुआ दी गारंटी मेरे पाक पैगंबर ने अपनी जुबाने नबूवत चो दे छोड़ी है। फरमाया उवैस दुआ कर अल्लाह उमर दे कोलों कल क़यामत वाले दिन हिसाब ही ना ले। चले जदों चौवां पासे इल्हाम हो रहा है 9:30 बजे बोले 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 चले जदों चौवां पासे गम दी हवा उस वेले कमे आउंदी मां दी दुआ। 9:30 वाला तो हिसाब ही नहीं है तुसीं 1 मिनट तो बाद जी जिवें दफन हो जाना कहो ना जरा एक बार चले जदों चौवां पासे गम दी हवा उस वेले कमे आउंदी मां दी दुआ। भाई तैयब साहब तवज्जो करनी उवैस कीती मां दी नौकरी सलाम मुस्तफा ने इनाम भेजिया उस वेले कमे आउंदी मां दी दुआ।